اچھا وہ یاد ہیں اچھا جو تھوڑا دل خوش تھیا بیٹھے تو ایک تاڑی آوے زوردار تاڑی آوے سب پتہ لگے بھائی سجاگ بیٹھے وہ فرمائشہ تو میں ڈھیر سارے ہیں تھوڑا کوئی ایک نواں آئٹم دکھا کے ویسوں تھوڑا جہاں ایک گاں دے پائیں بس تے بڑا گیت مشہور آیا ودا ہے ڈھولا سانو پیار دیا نشہ دلا کے ٹھیک ہے ایندہ تھوڑا جہاں تھوڑا کو الٹ نہ سنا دیوں ایک ہر گلوکار نے گئے ڈھولا سانو پیار دیا نشہ دلا کے ہون ساڑا جانو نہیں ہو بندا خاکہ بھائی گیت تو دو شیر ایندے بعد خاکہ ہے انشاءاللہ انشاءاللہ توقیر اگوں تے کیا بن دے کن لئی بیٹھا ای کاؤ تے پائی دس دیے حالت خلقت دے پائی سر دیں دیے جاؤ جاؤ تے وکھے نہیں لوڑ لیہار دیا آپ کپے سوں یا دیکھ مہانگ دی موتے جیڑی ٹور نہیں سنگ دی بیڑے بچ اج او آئی کھڑی وی لاؤتے ادھے ناز دی ملکہ لاؤتے آئیے بس چڑھ کے ناز دے گھوڑے تے ایک ہاتھ نازک وچ ڈاتری ہائی رہی دیر شموز دے جوڑے تے او مرے اجڑی دے بچڑے تھی بیلے نال بخار گیا آئی نیندر دوبٹے ڈوڑے تے تھیا نازک تلیاں آنج زخمی ونگ بھنیے پوڑے پوڑے تے وہ دے گزریا بہے تھی وہ دے گزریا چیتر تے آیا وساخ دور خالص ناڑی چ آ گئے چاکے داتریاں کپن میں کنکا لہنا دے کھتا کو کھا گیا کہ تھائے ویڈو پارت یار صدا کیوں کالا رنگ بدلا گئے برباد تھی بے ایندہ گھر والا ایندی حسن جوانی کھا گئے 12 بجے تائیں دھوپرا سی 12 بجے تائیں دھوپرا سی کوئی نہیں پھانسی آئی کھڑی 12 بجے تائیں دھوپرا سی او ڈھولا سانو بیڑے دیاں پوڑیاں تے لا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا ڈھولا سانو بیڑے دیاں پوڑیاں تے لا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا چنگے بھلے ہاسے ساڈی دید مکا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا ڈھولا سانو بیڑے دیاں پوڑیاں تے لا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا پوڑی وچوں کڈ کے تلی اُتے رکھنا تلی اُتے وٹ کے تے ہولے ہولے رکھنا پوڑی وچوں کڈ کے تلی اُتے رکھنا تلی اُتے وٹ کے تے ہولے ہولے رکھنا تلاں تے اتلا تھوڑا ہٹا کے اوئے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا ڈھولا سانو بیڑے دیاں پوڑیاں تے لا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا لا دا لائے بننا ہے جیری تیری حالت ایسا منہ تو بھی رہے بننا ہے ڈھولا سانو بیڑے دیاں پوڑیاں تے لا کے تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا تے ہون ساڈا جانو نہیں ہو بندا ساڈے کول کر دے تانے وچ وے نہیں ٹھیک تھا ساڈے کول کر دے تانے وچ وے نہیں تانے وچ وکھ نال گانے وچ وے تانے وچ وکھ نال گانے وچ
लिखवाए साडे कोलों घर दिया सिथड़ा मुका के ओए ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो सड़क ते लुक माया साडी निभवैसी तू खुलिज पा दाने ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा कोठे ते मारिए सच्ची दस चन ढोला तकू केड़ी बीमारी है ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो पीले रंग दी वागोसी चार सारे दिया निशानी उदा फन्ना होया दांद होसी ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा ए सही मलक खुर्शीद साहब कैसर साहब रियाज कैसर ये अवाम हजरात एक पोटियां दा सारी बुई रत्ती बैटरी वाला बीच क्यों ना खिंदा हुण कोई मुई ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण सावी बरसीनो सी रत्ती बैटरी वाला बैटरी क्यों मरे ने तू ठंडी मशीनों से ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा पचड़ा तो उठ बैठा रत्ती पकड़ी न मारी करो पचड़ा तो उठ बैठा रत्ती बैठने वाला ने कमा क्यों बैठा और आयल तम उठ बैठा ढोला सानू भीड़ दी पूड़ी ते लागे ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा मक्ता सी सभा ए हुण मक्ता लगदारी आ गया टोया विचो दीदी तो सैया मोया विचो दीदी तो सैया मोया विचो ओ डर दी पूरी उते सारे पूछूंगा आगे ओए ते हुण साडा जानो नहीं बनदा ते हुण साडा जानो नहीं बनदा बस होए ताड़ियो मलक जमशेद और सियाड़ साहब और मलक खुर्शीद दा चश्मे चिराग अपनी जेब चो असा फनकार हाफिज रियाज को फनकार खुदा भाई को 500 रुपया इनाम ये जेड़े पैसे तुसा दे दे असा घर कोई नहीं दे असे मस्जिद च देने क्यों चंदे ते बहाने ते गया छाता लफका खोलिया मौला साडा भतरीजा बेंटी वाला और ताड़ी बार लतीफा सभा फरमा ताड़ी ने खबकार आवे मेहरबानी अता खान बलोच अल्लाह ताला तेरे बचड़े दी उम्र दराज रखे अल्लाह ताला इहो जाए मेहमान दे जे मेहमान तो बंदा घर गिन वजे कोई फर्क नहीं पौंदा ताड़िया ता बलोच जने ताड़िया बड़ी मेहरबानी मौला सलामत रखे अल्लाह जिंदगी रखे जे मेहमान दिया और अता मोहम्मद पटवारी साहब अल्लाह ताला थोड़े को कंप्यूटर तो हटा के हल्का मिल वजे सारी दुआ वे 500 रुपया वो भी दिते अपनी जेब चो हुण बा लतीफे दा टाइम नहीं एक लतीफा उदे बाद एक खाका आरे मलगानी खान साहब असद मेहरबानी से ताड़िया ता बलोच जने ताड़िया बड़ी मेहरबानी आवाम अल्लाह ताला थोड़ा को नमाज पढ़ने तौफीक अता फरमावे अल्लाह ताला सैदा तो अलावा थोड़ा को सा को एक बार दिखा आवन तौफीक अता फरमावे बड़ी मेहरबानी सरकार आबाद रहो मौला सलामत रखे ए दुख सुख में नरदी खलाक पाक मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे खलाक मारका समाज फरमाओ दीपाल पर मुल्तान दा लंबे पासो आमना सामना ताए बंदे पूछो किथा बने हुआ के मैं मना दीपाल पर ओ मंदिया नाल पाके तेरी मां तेरी भीड़ कख नहीं छोड़ा ओ परला सुबी दा मुंह बना के खड़े हुआ के जेले चुप कर सी मैं पूछ के बंदे करता जेले राज कीते और ले पूछे तू किथा बने हुआ के मैं बना मदीने पाक और बंदे की ना कड्डे पिछों क्या क्या वक्त थोड़ा जा मदीना तो और बाना होना मैं तेरी भीड़ च वड़ बन बिया सही आजकल बड़ा बंदे लोग वेंदे ना वीज़ा ते साडा पाकिस्तानी अंग्रेजां दे मुल्क ते पहुंच गए यानी अमेरिका पहुंचे वो अंग्रेज ने डिप्टी ला दी थी तू सिर्फ मेरे बाग को पानी लाया कर वहां के ठीक है अंग्रेज ने डिप्टी ला दी थी पाकिस्तानी बाग को पानी शुरू कर दिता है 15 दिन बाद अंग्रेज को ख्याल है वन्या भाई मैं पाकिस्तानी का पता करा उतना वीआईपी माहौल है वीआईपी रोड है उनसे बेलचा मुंडे ते
او انگریز اپنا گڈی سکیاں دے روڈ دے نال باغ اون دی چلدی گڈی بند تھی گئی انگریز گھنٹہ متھا مارے کو سٹارٹ نہیں تھی پاکستانی گھنٹہ بیل چک موٹے طرح کے دے رہا ہے پیچھے آ کے ہی اللہ نے بولا ہے تا میرا لائے اون کو لگا گئے وہاں کے سر خیر ہے کچھ پاکستانی کام جاندا ہے وہاں کے یار جلدی گڈی بند تھی گئی وہاں کے بونٹ چاہو ہاں اون جو بونٹ چاہے او جڑی ڈیزل جب پیٹرول لیندی پئی ہوندی نا انجن کو تار او تھوڑی جہی ٹیڑی ہے او پوری سپلائی نہیں تھی تا کو سٹارٹ نہیں تھی اون جو چاہے وہاں کے ہم کو سمجھ آ گئی تو اچھا تے با اون جے بھی جو چاقو کڈے چاقو نال کٹ کے تھوڑا جہا سیدھا کر کے ٹھوکے سی وہ تو صحیح چاہیے گے سلام وہاں کے تائیں کیا کیتے وہاں کے جانتا صحیح میں تھوک ڈٹ کیتے وہاں کے اترا تھوک ڈٹ کیسے ہوندے وہاں کے جانتا میں پورا کام نہیں کیتا جانتا صحیح میں تھوک ڈٹ کیتا ہے انگریز دے ذہنی گال فیڈ تھی کہ بے تھوک ڈٹ کوئی کمپنی ہے وہ صدر پاکستان کو فون کیتے وہاں کے ایسے ہی تھوک ڈٹ والی کمپنی بھی چیندے وے وہاں کے کھلے انگریز دے پیو کو تو میں سمائے تو سبھی کدیاں سا جو سارے تھوک ڈٹ تے کھڑے ہیں فرمائش چرک بیلا تھی گئے اور گھاری پرن فرمائش تاری بارو لطیفہ دی فرمائش ایک لطیفہ دی اس تو بعد خاکا مار کا مسلی دی تھی شادی سہاگ رات ہر کوئی مرے دے وہ سہاگ رات علی رات ایک جنگ چاہیے گئے ایک پئی رہی وہ کہ پیو دا کوری جنگ بندے دوہ جنگا چاہ جنہوں دوہ جنگا چاہ تو پئی سودہ دی دید مسلی کیا کہ سونا ترائی ماہ سے اٹھائی آئے بیٹھے ہیں جو تو نکل کے جائے سے میں سے میں کوئی لطیفہ یاد آ گئے تو لطیفہ بڑا بن کلاس دا لطیفہ ہے میں سے اکثر ڈٹھا کرو یہ فقیراں یا کلیاں ہوئی روڈاں دے نال سڑکاں دے نال تے موسم خراب تھی گیا ایک وی آئی پی بندہ آندا پیا تے او کو فقیر نہیں آ کے گھر والے کوئی غصہ گن تے موسم خراب ہے تے اسے دل رکھدے ہیں مہربانی کر اے رات گھنٹہ کن گزر ویسی بدل ٹال ویسی پیچھے لگا ویسی وہ بارش سارے او سڑ گئی تے او ایک چونڈ کنو سومتا ہے او کو کلی ایک پاسو بستر کھا دیتے کلی ہکا بھات کپا کڈا آرام آوے جل انہیں سارا کام شروع کیتے ہوں مہمان ہی میں کپڑا چاہ کے دیکھے او کو کڈا آرام آوے یہ تو ڈٹھا کرو کتھائیں کتھائیں اون دی کا آنتے ہوں آخری کیا رے پانی لے پیا وہاں کے کیا پائے کریں دے مہمان پوچھا وہاں کے چٹنی پائے ملے نہیں وہاں کے کچھ سادہ منہ لسا دے کوئی سا کچھ چکھاؤ چاہ وہاں کے مہمان ہمیں نہ لیٹ کی دیتا ہے چٹنی دا چٹنی چنگی چٹنی تک گئے کھا ہوں سوٹے تے لگے کھڑے تھا چٹ گئے ہوں دیکھو تسا سارے آخری تھا کیسے یہ تسا دیکھو بہن دیو سو بڑے بڑے دور یہ سارے دیہات دا مریض ونجے نہ کہیں وڈے شہر ہاتھ نہیں کھاواں ان دے کمرے مختلف تصویراں لگیاں کھڑیاں سارے دیہات دا بندہ پوری حالت نہیں دیکھ سکتا تصویراں کو دیکھ کر ہوں سماعت فرماؤ اگلی گل تو ڈاکٹر کو آپ دے دیا سو خاکا پیش ہے بابا ایسا کھڑا روبا ہے تو بیٹھ رہا ہوں میرا سونا سا کوئی نہیں سب مہمان ان سا کو کافی ہوندے پروگرام اتنا اصبا آخری آئٹم پیش کرنے آپ کی خدمت پیش کر رہا تھا ہے سماعت فرماؤ مولا تو کو مسلمانوں کو باپ پہ شاد رکھے اللہ پاکستان کو اپنے ایمان رکھے یکا کپڑے تو باہر نہیں آتا ڈرنا نہیں تاریاں بڑی مہربانی آخری آئٹم کافی نہیں مکتے سکتے پروگرام کافی ہونا سمندر لوگ ہیں پڑھے لکھے پڑھے سارے کو کافی کتاب کشی نہیں ہوتی اور انشاءاللہ آخری آئٹم جو بھائی ڈاکٹر یہ پہلے زمانے بزرگ جان دن جا کو سردیاں بوکی سردیاں بچیوں کو بندر بوکی بیولبا جی مکوفا المدا پر دیجئے بوکی اکثر جڑے نا یہ جٹاں کو سارے جڑے دیہات لوگ انہوں نے پھٹا پیراں جُتی پاواں نہیں دے چاہیے ودے رہنے ہمن سماعت فرمائے السلام علیکم ڈاکٹر صاحب خیر ڈاکٹر وہ کھلوجا کیا ہے میں کو پالا کھا گئے سردی کھا گئی یہ پالا کھا گئے ایک ہی ہے یہ تھا ساری رات ہی میں رہ گئے اور نابز کو روکو پالا کا کو ڈاکٹر صاحب نابز کو روکو یار یہ رک گیا تو گھر میں رکو نہیں تھوڑے کو بخار کدو ہے میں کدو کو نہ کھانا پنجابی سے پتہ نہیں چلتا بخار کدا ہے میں کو گھر والے کو پتہ میں کو کوئی پتہ نہیں نابز کو تو روکو سیاں رک دی تو گھر رک ونیا تر سبنی میں آرام میں کو نہیں آندا تھے ایک ہی ہے
یہ سیاہ تھی دے سیے دے نال والا پالا لگ میں دے پالے دے نال والا سیاہ رل وے اٹھو کیوں خیر ہو اٹھو کیا کرنا دو اپنی مشین ہی دے دے اپنی مشین ہی دے دو کی میں جس طرح نماز پڑھی دی اگے کداں سا پڑھیے اس طرح اچھا اچھا کوئی خطرہ تو کوئی نہیں نہیں چیک کرنا ہے شاباش کھانک مارو جی کھانک مارو جوڑ کے کھانک مارو وہ جوڑ کے کھانک مارو یہ سگرٹ پیندے رہندے ہو جی سگرٹ پیندے ہو پچھو دھواں دا کھڑے تو سرکار تصویراں دیکھو ڈھانچے دیکھو تو پروگرام خاکہ ختم دن کی بات پھر سپر یہ ہون جڑے بلا ڈاکٹر تو تصویر دے دین یہ مریض ساڈے ہون سماعت فرماؤ یا اللہ خیر تالیاں ہوں لسا اتنا کملا جاٹ والا ڈاکٹر کو ہاتھ دکھا سکتے ڈھانچوں دیکھ کے تھوڑا تصویر دیکھو بھائی تصویر جو کو خارش ہوندی ہے تالیاں بڑی مہربانی ہے بات رہو ہوں بھائی تسا تصویر ڈٹھیا ہو سن اکثر جڑے نا ڈٹھیا ہو سن دیواراں تے انہاں دے پوسٹر لگے رہ گئے ہیں معلوم تھے کو ڈوکڑی قابض ہے سماعت فرمائیں تالیاں بڑی مہربانی بات مہربانی سے آرو مارکا ان جوڑی واسطے دوہائیں ہاتھ جوڑ کے تاڑی مارو واہ واہ اور سور والے پاسے آندے ہیں تاڑی تے نہ رلاؤ واہ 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 تے واہ واہ آج دے سامل صوب دے چاسا آ گئی ہے حاجی غلام فرید کنیرا صاحب کو دھن سنتے پہ ہیں فرمائش آئیے کہ کھڑی دیندیاں سنیڑے انہاں لوکاں کو اللہ آن بساوے ساجاں جھوکاں کو کنیرا صاحب دا ایوارڈ بھی ہے اور جتن تک ساز تھیں میں رفیق ہمراز صاحب کو گزارش کرے ساں کہ عطا محمد پٹواری صاحب کو ایوارڈ پیش کرے سن صحیح رفیق ہمراز صاحب دا ایوارڈ عطا محمد پٹواری صاحب آ کے وصول کرے سن امین سہیل ملگانی صاحب کو بھئی جھمر واسطے تیار جون جتھاں جھمر پارٹی بیٹھی ہے اتھاں ہی جھمراں اتھاں ہی چساں چاونن کیونکہ سامل صوب دا ویلا بس ہون ویلا موسیقی دا اور اندے بعد سارا بھتریجا زرغام عطا صاحب دا بیٹا سوجھل ایک نظم پیش کرے سن ایک کلام پیش کرے سن بڑی چاسا سی تو